Dale, Polo. السلام علیکم کیا حال ہے دوستو ٹھیک ہو خیریت ہے تو دوستو آج میں اسی نارے تے آئے جس نارے دی میں پہلی بھی ایک دفعہ ویڈیو بنائی اسی تے اس نارے تے آنا دا مقصد تھندا اے کہ اساں دا ایک دوست ہے او کتے سالا بعد نال ہے تے اس اس دا پانی مو ٹھنڈ ہے کیونکہ اس پانی کول میں بھی ڈریا تے اج اس کو اسا ٹھگا کے اس پانی دے تلا اس کو نوال دے ہاں تے دیکھو جڑی تے ساجد بھائی کیمرہ سنبھالے دے تے تسی دیکھو جڑا جے اس اسی اس کو کیوں نوال دے جڑا 6 مہینے بعد نال دے بندہ جڑا پولا جڑا فنی فنکار ہوسی تے انشاءاللہ ماڑا جڑی کوشش ہوسی کہ میں اپنے کیمرے وچ اس کو آنسا اور تساں کو دساں تے اج دی بھی ویڈیو بھی اساں کوشش کیتی ہے جڑی تساں کو اسانے دی اسی ضرور ہوسو تے اللہ دو کو اگوں بھی فنی ویڈیو اسی بنا دے رہے اساں ماڑا تے چینل جڑے او تے میں اچھی لوکیشن دستا لیکن میں وچ فنی پروگرام بھی دستا جڑی تے اگوں تو جڑی انشاءاللہ اگر زندگی رہی اگوں تو میں تساں کو جڑا پروگرام جڑا آنساں اچھی تو اچھا کوشش کرساں تسی اگر سپورٹ کیتی تے انشاءاللہ میں اگا جلساں اور تساں کو بھی مینٹین رکھساں تے اگر اج دی ویڈیو تساں پسند آوے تے ویڈیو کو لائک کرو تے چینل کو سبسکرائب کرو اور گھنٹی دے بٹن کو ضرور پریس کرو تاکہ نوی آنا والی جڑی مری ویڈیو سی اس دا نوٹیفیکیشن بر وقت تساں کو ملدا رہے سی تو ہن مگو دے اجازت اپنا خیال رکھو دعاؤں میں یاد رکھو خدا حافظ اللہ نگہبان